الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جیہڑے دوست ہالی تک ننگے سر تشریف فرما او، اگر کوئی ٹوپی، کپڑا، رومال ہے، سر کج لو۔ اللہ مینوں تہانوں عمل دی توفیق عطا فرمائے۔ درود شریف پڑھو۔ الصلاة والسلام عليك۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. عميم الجود والعطاء، ماحي الذنوب والخطا، منبع العلم والحلم والحكم والكرم والحياء، حبيب الكبرياء، وعلى آله المجتبى وعلى أصحابه الهدى الذين كانوا متأدبين بالتقوى، وعلى أولياء أمته وعلماء ملته وأهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكلا وعد الله الحسنى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه اللبيب مخبرا وحاكما: إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا وعلى آلك وأصحابك يا محبوب الله. الصلاة والسلام عليك يا نبي الحرمين وعلى آلك وأصحابك يا وسيلتنا في الدارين. محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي الأمي وعلى ولده السيد الشيخ عبد القادر الجيلي وبارك وسلم. غوث اعظم بمن بے سر و ساماں مدد، قبلۂ دین مدد، کعبۂ ایمان مدد۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ خواجہ امیر الدین ولی، قطب عالم پناہ، بہ حال ما غریباں ہو خدا را یک نگاہ۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام الشاہ احمد رضا خان فاضل بریلی شریف، آپ دا عزت مصطفیٰ، مقام مصطفیٰ، شان مصطفیٰ وچ لکھیا ہویا سوہنا کلام میں پڑھنے دی سعادت حاصل کر رہیا ہاں۔ جیہڑا میرے نال مل کے پڑھ لے، ماشاءاللہ، نہ پڑھ سکو تے مرضی نال سبحان اللہ۔ مجبوری نال نہیں، مرضی نال۔ جے دل تے چوٹ لگے تے گونگے نہ ہووو تے فیر زبان آپے ہی بولے گی۔ تے بار بار میں کوئی نہیں آکھنا، آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ، میرا ایہہ مزاج نہیں۔ تے نہ میں کوئی فتویٰ دینا بھئی جیہڑا ایہہ آہندا بھئی آکھو سبحان اللہ، اوہ کوئی غلط کردا ہے۔ ہر اک دا اپنا مزاج ہے۔ میں نہیں بار بار آکھنا، ہاں اشارہ کراں گا ہتھ نال انج کر کے، جنہوں اشارہ سمجھ آ گیا، اوہنوں بولن دی لوڑ ہی نہیں۔ عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ۔ وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا۔ وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا۔ کیوں؟ ہے خلیل اللہ کو بھی حاجت رسول اللہ۔ ہے خلیل اللہ کو بھی حاجت۔ اور خلیل اللہ، اللہ دا کلیم، اللہ دا خلیل، اللہ دا نجی، اللہ دا صفی، روح اللہ، کلمۃ اللہ، نجی اللہ، صفی اللہ، خلیل اللہ۔ او جے خلیل اللہ نوں وی مصطفیٰ دی لوڑ اے، تے اج دے ملاں نوں کیوں لوڑ نہیں؟ ہے خلیل اللہ کو بھی حاجت رسول۔ سورج الٹے چاک، اندھے اندھے نجدی دیکھ لے، قدرت رسول اللہ کی۔ اندھے منکر دیکھ لے، قدرت رسول اللہ کی۔ اندھے نجدی دیکھ لے، قدرت رسول اللہ۔ امام احمد رضا دا ناں ہوندا ہے نا، تے بڑے بڑیاں نوں موت پے جاندی۔ کیونکہ امام احمد رضا نبی پاک دے گستاخاں دا چھڈے ہی ککھ نہیں۔ احمد رضا نے اپنا جان ککھ نہیں دتا تے نبی دے گستاخاں دا رہن ککھ نہیں دتا۔ سنو فیر امام کیا آکھدے نیں۔ اوہ کلام پڑھنے چاہیدے نیں جنہاں دا کوئی معنی مفہوم ہووے۔ ساڈے سنیاں دے سٹیجاں تے کلام اوہ ہونا چاہیدا جیہدے وچوں رافضیت و خارجیت دی بو نہ آوے۔ تے کوئی ذو معنی کلام ہووے۔ چنگا لگدا اے علی والا، ایہہ کی کلام ہے نی؟ تماشے بنائے نیں جاہلاں۔ نہ، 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 نہ۔ جس سٹیج تے اس گناہگار حاضر ہونا ہے، اس سٹیج تے نہ گڈی اساں خارجیاں والے پاسے لین دینی ہے تے نہ رافضیاں والے پاسے۔ اساں گڈی رکھنی ہے سنیاں والے ٹریک تے، جیہڑا سدھا جنت الفردوس وچ جاندا ہے۔ سمجھ آ گئی؟ ہاں، تسی سنن والے وی کجھ کسے نوں ٹوکیا شوکیا کرو بھئی یار کوئی کلام تے پڑھ جیہدا کوئی لکھن والا وی صحیح ہووے، جیہدا کوئی معنی مفہوم ہووے، نہ کوئی سر نہ پیر تے شروع ہو گئے دڑل دڑل ٹھا ٹھا۔ اور ایہہ گل یاد رکھو سنیو، جیہڑا جاہل واعظ اور جاہل خطیب ہووے گا، جاہل نعت خون ہووے گا، اوہ گل اوہ کرے گا جیہدے چ عوام راضی ہووے تے عوام آکھے بلے بلے۔ تے جیہڑا پڑھیا لکھیا حضور دے دین دا عالم ہووے گا، اوہ گل اوہ کرے گا جیہدے چ اللہ تے اوہدا رسول راضی ہووے۔ سانوں کوئی غرض نہیں، ساڈے جان توں بعد کوئی ساڈی واہ واہ کرے نہ کرے، نہ اسی واہ واہ کران آئے ہاں، اسی تے مصطفیٰ دے صدقے واہ واہ کرن آئے ہاں۔ سمجھ آئی؟ نیت اپنی ٹھیک کرو، انشاءاللہ بھکھے نہیں مردے۔ فی سبیل اللہ اموات ہو جاؤ۔ تے جدوں فی سبیل اللہ ہو گئے، فیر تسی مردے نہیں۔ ایہہ مولوی کیہڑا عاشق رسول ہے؟ تہانوں آہندا سرکار کولوں منگو تے آپ تہاڈے کولوں منگدا ہے۔ 40,000 پہلوں دیو تے فیر آواں گا۔ تسی ایتھے ہل واہنے نیں؟ حضور دے دین دی خدمت کرو فی سبیل اللہ۔ تہانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین واسطے اللہ چنیا ہے تے تاجر نہ بنو، دین مصطفیٰ دے خادم بنو۔ تے تجارت کرنی ہے، کوئی ریڑھی شیڑھی لاؤ۔ ہیں؟ ایہہ میں پاگل آدمی ہاں، کریک آدمی ہاں، مینوں اک واری جیہڑا سد لیندا نا، دوبارہ چھیتی کتے نہیں سددا۔ اوہ آہندا، "ایہہ پاگل اے، ایہہ کیہڑا بندہ اے جیہڑا پیسے نوں ٹھکراندا پیا؟" سانوں کسے دی کوئی لوڑ نہیں۔ عرش والا خدا راضی ہو جائے، مدینے والا مصطفیٰ راضی ہو۔ میں جنہاں دی اولاد ہاں، انہاں سانوں دنیا داری دا سبق سکھایا ہی نہیں۔ نقشبندی مجددی ہاں، صدیق اکبر دا غلام ہاں، عمر فاروق دا غلام ہاں، عثمان غنی دا نوکر ہاں، حیدر کرار دا نوکر ہاں۔ سانوں کسے نال نہیں، اسی اپنی بال کے سیکنے ہاں، سانوں کی لگے کسے ہور دے نال؟ ہیں؟ اوہ گڈیاں چڑھ آسمان گئیاں جنہاں دا رابطہ رہندا اے ڈور دے نال۔ مولویاں رابطہ ڈور نالوں کٹ کے تے تہاڈے نال جوڑیا اے، اساں رابطہ ڈور نال رکھیا۔ امام احمد رضا کے بولدے نیں؟ تجھ سے اور جنت سے کیا مطلب، وہابی دور ہو۔ کسے نوں تکلیف ہوندی؟ ہوندی اے تے ہوندی رہوے، اک واری نہیں، لکھ واری ہووے۔ جنہوں ہے اوہنوں ہونی، کانے نوں کان سجھدی اے نا۔ کانے نوں کان سجھدی اے کہ نہیں بھئی؟ تجھ سے اور جنت سے کیا مطلب، وہابی دور ہو۔ کیوں؟ ہم رسول اللہ کے، جنت رسول، ہم رسول اللہ کے، جنت رسول۔ مولوی آہندا اے جیہدے تے غیر اللہ دا ناں آ جائے، اوہ حرام اے۔ جیہدے تے غیر اللہ دا ناں اے، اوہ حرام اے۔ میں کہیا، ملوانا جی، میں تینوں حدیث پڑھ کے سناواں گا۔ وصیت بابے آدم دی ہووے گی، پتر شیث ہووے گا۔ تے حضرت آدم فرماندے نیں، پترا، میں جنت چ گیا واں، جنت دیاں پتیاں تے وی یار دا ناں اے، جنت دیاں درختاں تے وی یار دا ناں اے، جنت دے بالا خانیاں تے وی یار دا ناں اے، جنت دیاں پردیاں تے وی یار دا ناں اے، جنت دیاں دہلیزاں تے وی یار دا ناں اے، جنتی حوراں دیاں سینیاں تے وی یار دا ناں اے، تے فرشتیاں دیاں اکھاں دے وچکار وی یار دا ناں اے۔ بلکہ میں تے انج جملہ بولاں، جنت خدا دی اے، اللہ نام مصطفیٰ دے لا چھڈی اے۔ تجھ سے اور جنت سے کیا مطلب، وہابی دور ہو۔ ہم رسول اللہ کے، ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی، ہم رسول اللہ کے، جنت۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، نعرۂ تحقیق، خطیب اہل سنت۔ ساڈا نعرہ کی اے جی؟ اسی تے کتے ہوئے سرکار دے۔ ساڈی کیہڑی گل اے نا؟ ساڈا نعرہ نہیں لانا۔ ساں تے اس مالک دا، میں تے یقین جانو فجر دی نماز پڑھ کے اللہ دی توفیق نال اوہدا شکر ادا کرنا، سوہنیا، میں کوئی آلو ویچدا ہوندا، گنڈے ویچدا ہوندا، ریڑھی لائی ہوندی، ایہہ تیرے محبوب دے صدقے موجاں لگیاں نیں۔ آکڑاں کاہدیاں، غرور کاہدا، تکبر کاہدا؟ تے نبی پاک دے صدقے کرم اے رب دا کہ سرکار دے ذکر واسطے سانوں اللہ نے چنیا۔ ساڈی کوئی گل نہیں۔ اور نعرہ وی بھولیا توں، اللہ دے بندیا، کنی دیر ہو گئی تینوں؟ نعرے دی ترتیب جیہڑی میں تہانوں سنانا، پنج نعرے سنیو، لازم کر لو۔ کنے؟ پنج تن دے ناں تے پنج۔ نعرۂ تکبیر۔ ترتیب وی ایہی رکھنی جیہڑی میں تہانوں سمجھانی اے۔ نعرۂ تکبیر۔ کافر گئے، کافر۔ نعرۂ رسالت۔ منافق گئے۔ نعرۂ تحقیق۔ رافضی گئے۔ نعرۂ حیدری۔ خارجی تے ناصبی گئے۔ نعرۂ غوثیہ۔ ہن پچھے جیہڑے ولیاں دے منکر رہ گئے سن، اوہ وی گئے۔ ہن باقی صرف سنی رہ گئے۔ ہن جیویں مرضی نعرے لاؤ۔ جاؤ، بھاویں دما دم حیدری کری جاؤ۔ ایہہ پنج نعرے لا کے جو مرضی کری جاؤ، پتہ لگ جاندا بھئی ایہہ نہ خارجی ہے، نہ رافضی ہے، نہ وہابی ہے، ایہہ سنی ہے۔ توجہ ہے؟ احمد رضا کے آکھدے نیں؟ ایہہ مینوں پتہ ہے یا بھولے نوں پتہ ہے میری طبیعت کنی خراب سی۔ میں پرسوں جمعے توں بعد توں بخار چ مبتلا واں، وعدہ کیتا سی، اپڑ آیا اللہ دے فضل و کرم نال۔ تے ایہہ جو کجھ اساں بولنا ہے نا، ایہہ اللہ رسول دے کرم نال بولنا ہے۔ ساڈا کم ہے آ جانا، اگوں بلانا اوہدا کم ہے۔ اسی سائیاں دے صدقے آ گئے ہاں، اگوں اوہ جانے، اوہدا کم جانے۔ امام احمد رضا فیر عقیدے تے بولے۔ لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا۔ عقیدہ بیان کیتا احمد رضا۔ لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت۔ جدوں ہر بوہے توں ایہہ صدا آنی ہے، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري، میرے توں علاوہ کسے ہور ول جاؤ۔ ایہہ حدیث پاک ہے صحیح مسلم دی، متفق علیہ، بخاری دی وی اندر موجود۔ ساریاں نبیاں، ساریاں رسولاں آکھنا ہے، ساڈے توں علاوہ کسے ہور ول جاؤ۔ جدوں ساری دنیا جناب عیسیٰ دے بوہے تے آنا ہے، انہاں آکھنا، اذهبوا إلى محمد۔ او کدھر پئے پھردے ہو؟ بوہا بوہا نہ پھرو، اکو بوہے تے بہہ جاؤ۔ یار دے بوہے تے چلے جاؤ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام، اوہدی ترجمانی کیتی احمد رضا نے۔ دیکھنی ہے حشر میں عزت رسول، ہاں ہاں، دیکھنی ہے حشر میں عزت۔ ایتھے جنے مرضی فتوے لا لے، ایتھے جنوں مرضی روک لے، ملاں اوتھے جانا ہی پینا ہے۔ اوتھے جانا ہی پینا ہے۔ اوتھے مصطفیٰ دے بوہے تے جا کے یا رسول اللہ دی صدا لانی پینی ہے۔ پر اوتھے یا رسول اللہ آکھن نال اونوں فائدہ ہونا ہے جنے اس دنیا تے رہ کے وی یا رسول اللہ دا نعرہ لانا ہے۔ دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت۔ اللہ کریم دی حمد و ثنا توں بعد درود لامحدود بارگاہ سید کونین، مولانا و مولا الثقلین، صاحب قاب قوسین، محبوب رب المشرقین و محبوب رب المغربین، جد الطیبین، جد الحسن والحسین، مولانا و مولا الثقلین، أبي القاسم محمد، قرة أعيننا بتربة نعليك يا رسول الله صلى الله عليك وسلم. اللهم متعنا بالسمع والبصر بوسيلة اسم خير البشر۔ بارگاہ سید کونین وچ اپنیاں عقیدتاں، محبتاں اور چاہتاں دے گلدستے پیش کرنے توں بعد واجب الاحترام، قابل صد احترام و تکریم حاضرین مجلس، برادران اسلام، میں اور آپ سب احباب اپنے کریم رب دا جنا وی شکر ادا کریے کم ہے کہ رب ذوالجلال نے اپنے فضل و احسان نال سانوں اس پاکیزہ مبارک محفل چ حاضری دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کریم جناب احباب دا تشریف لیاؤنا اور اس بندہ عاجز سیاہکار دا حاضر ہونا قبول فرمائے۔ اج دی اس پاکیزہ تقریب سعید دی صدارت فرما رہے نیں پیر طریقت، رہبر شریعت حضرت علامہ مولانا صاحبزادہ پیر محمد زبیر کبیر معصومی نقشبندی مجددی، آستانہ عالیہ وادی عزیز شریف چنیوٹ۔ جناب زیارت وی فرما رہے ہو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فیض توں مستفیض وی ہو رہے ہو۔ اج دا ایہہ پروگرام خصوصی طور تے جنہاں دے ایصال ثواب واسطے وے، او اس جلسے دے بانی الحاج محمد یوسف سندھو مرحوم۔ میں وی ایہی آکھیا ہے، جا کے کوئی علاج لو کرا۔ محمد یوسف سندھو، یوسف، توں یوسف آہنا پیا، میں یوسف پیا آہنا۔ اصل لفظ یوسف ہے، سورہ یوسف ہے۔ انہاں دے ایصال ثواب واسطے اور بالعموم تمام امت محمدیہ صلی اللہ علیہ وسلم واسطے اس پروگرام دا اہتمام ہے۔ اللہ تعالیٰ مرحومین دی قبور نوں جنت دے باغاں چوں اک باغ بنائے۔ ماشاءاللہ، 21واں سالانہ عظیم الشان جلسہ شان صحابہ۔ اللہ تعالیٰ تا دم مرگ ساڈیاں اولاداں نوں، ساڈیاں نسلاں نوں وی ایہہ کم کرنے دی توفیق عطا فرمائے۔ میں تہانوں عرض کر چکیا کہ میں کریک جیہا آدمی ہاں، تے جدوں مینوں کوئی آکھے نا بھئی کسے نوں کجھ نہیں کہنا، اودوں میں ڈبل کہنا۔ مینوں راہ چ تن چار واری ساڈے پیر بھائی نے آکھیا تقریر ٹھنڈی کرنی، تے میں آکھیا وچ فیر برف پا لئیے۔ تقریر ٹھنڈی دا کی مطلب ہے جی؟ فیر آہندے جی مٹھی کرنی ہے، تے میں کہیا قرآن حدیث ہوندا ہی مٹھا ہے۔ اساں پڑھنا ہے یا رب دا قرآن یا مدینے والے دا فرمان، ہور گل ہی کوئی نہیں۔ تے جنوں ہووے انہاں تے اعتراض، او میدان وچ آ جائے، اسی اپنا عقیدہ قرآن سنت، کتاب و سنت نال بیان کر لاں گے، تسی اپنا کر لو۔ تے جیہڑا ساڈے عقیدے تے کوئی اعتراض ہے، شک شبہ ہے، کوئی آبجیکشن ہے، تے بھائی جان اسی بیٹھے ہاں، تقریر تے اعتراض کرو، میرے عقیدے تے اعتراض کرو، اونی دیر تک تہاڈا ایہہ صوفہ چھڈ کے فقیر نہیں جائے گا جنی دیر تک تہاڈی تسلی نہیں ہو جائے گی۔ اسی بھاجی ولیاں دے منن والے ہاں، تے ولی توڑدے نہیں، ولی جوڑدے نیں۔ حضرت بابا سیدنا فرید الملت والدین، بابا فرید الدین گنج شکر رضی اللہ تعالیٰ عنہ، آپ کول کوئی بندہ قینچی لے کے آیا، فرمایا، نہ نہ، قینچی لے جا، سانوں سوئی دھاگا دے، اسی کٹن والے نہیں، اسی جوڑن والے ہاں۔ تے جوڑن والے ہاں، پر جوڑنا انہاں نوں ہی ہے جنہاں کول جڑن دی صلاحیت ہووے۔ مقناطیس دے نال اوہی سائیڈ چپکدی اے جیہڑی اوہدے موافق ہووے۔ الٹی سائیڈ کدی اوہدے نال جڑی نہیں۔ ساڈے نال اوہنے ہی جڑنا ہے جنہیں عقیدہ اہل سنت لے کے آؤنا ہے۔ باقی پیغام عقیدہ اہل سنت اساں دینا ہے، جیہدے مقدراں چ ہدایت ہوئی اللہ اوہنوں عطا فرمانی ہے۔ ساڈے ذمے مناؤنا نہیں، ساڈے ذمے پیغام پہنچانا ہے۔ ایہی صوفیاء دا طریقہ ہے۔ کیوں حضرت جی؟ جلسہ ہے شان صحابہ، موضوع وی ایہی بیان کرنا ہے، لیکن اک بات یاد رکھیا جے، جتھے وی شان صحابہ دا ذکر ہووے، جلسہ ہووے، اوتھے شان اہل بیت لازمی ہے۔ جتھے شان اہل بیت دا جلسہ ہووے، اوتھے شان صحابہ لازمی ہے۔ جیہڑا انج دا طریقہ بنا لے گا، انہاں دیاں صفاں وچ پھر نہ خارجی آئے گا، نہ رافضی آئے گا، انہاں نوں سنن واسطے آئے گا تے صرف سنی آئے گا۔ اک اصول یاد رکھ لو، جنہوں ایہہ اصول یاد ہو گیا، اوہ کدی وی نبی پاک دی کسے وی نسبت دا بے ادب نہیں ہووے گا۔ اصول کی ہے؟ اصول ایہہ وے کہ اساں جنہوں وی منیا ہے، جنا وی منیا ہے، جدوں وی منیا ہے، اوہدی ذات نوں ویکھ کے نہیں منیا، اوہدے کمال نوں ویکھ کے نہیں منیا، اوہدیاں صفتاں نوں ویکھ کے نہیں منیا۔ اساں جنہوں منیا ہے، پہلوں اوہدی مصطفیٰ نال نسبت نوں ویکھ کے منیا ہے۔ ایہہ اصول یاد رکھیا جے۔ صحابہ کیہدے نیں؟ حضور دے۔ صحابہ حضور دے نیں، اہل بیت حضور دے نیں۔ قسم رب ذوالجلال دی، میں کدی صدیق اکبر دی عظمت نوں سلام نہ کردا جے صدیق مصطفیٰ دا صحابی نہ ہوندا۔ او میں تے نقشبندی مجددی ہاں، میرے مجدد الف ثانی شیخ احمد سرہندی فاروقی رضی اللہ تعالیٰ عنہ، مکتوبات شریف پڑھو، آپ فرماندے نیں، بندے تے بندے رہ گئے، عشق مصطفیٰ دی انتہا ہو گئی۔ فرمایا، میں تے رب نوں وی رب اس واسطے منیا کہ رب محمد است۔ کہ میرے محمد دا رب ہے، صلی اللہ علیہ وسلم۔ ایہہ مسئلہ یاد رکھو گے، ایہہ اصول یاد رکھو گے، ایہہ قانون یاد رکھو گے۔ اچھا، ایہہ قانون تسی یاد کر لو، تہاڈا خاتمہ ایمان تے نہ ہووے، میرے کول لے لیا جے۔ انشاءاللہ تہاڈا خاتمہ ایمان تے ہووے گا۔ نبی پاک دے صدقے خاتمہ ایمان تے ہووے گا۔ اللہ اکبر کبیرا۔ صحابہ ہون، اہل بیت ہون، حضور دی ازواج ہون، نبی واسطے ہر چیز دا انتخاب خود خالق کردا ہے۔ جملہ تہانوں جے سمجھ آیا تے فیر تہاڈی مرضی ہے، جے نہیں آیا تے فیر وی تہاڈی مرضی۔ میں عرض کیتا ہے کہ نبی واسطے ہر چیز دا انتخاب خود خدا کردا ہے۔ تے جنہاں دا انتخاب خدا کردا ہے، انہاں دی عزت و عظمت دا فیصلہ وی خدا کردا ہے۔ لو، اک جملہ آ گیا، میں تہانوں پیش کرنا، تے جملہ کوئی ایویں ہی نہیں، جملہ کتاب و سنت دی روشنی چ۔ دو خانداناں دا رشتہ ہووے تے کران والا کوئی تیجا ہووے، اللہ نہ کرے، رشتیاں چ گڑبڑ ہو جاندی ہے، اچی نیویں ہو جاندی ہے، لڑائی ہو جاندی ہے۔ اللہ نہ کرے کسے دی لڑائی ہووے، ساریاں دیاں دھیاں اپنے گھر خوشی وسن۔ دھیاں گھراں چ خوشی وسدیاں چنگیاں لگدیاں نیں۔ اللہ ساریاں دیاں دھیاں بھیناں نوں اپنے گھراں چ خوش رکھے۔ دو خاندان رشتہ کران والا کوئی تیجا ہووے، اگر لڑائی ہو جائے تے جیہڑا سمجھدار ہوندا ہے نا، اوہ کدی اگلے نوں جواب نہیں دیندا۔ اوہ آہندا، تیری میری گل ہی نہیں، جنہیں کرایا اوہنوں بلاؤ۔ گل ہے کہ نہیں؟ جنہیں رشتہ کرایا ہے اوہنوں بلاؤ، میں نہیں تیرے نال گل کرنی، تیرے نال میری گل بندی نہیں، میں تے اوہدے نال گل کرنی ہے جنہیں رشتہ کرایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ مطہرہ ام المؤمنین، صحابیہ رسول، قافلے چ پچھے رہ گئیاں۔ لمبی تفصیل ہے۔ جیویں گوئیاں ہوئیاں، گلاں ہوئیاں، حضور نہیں بولدے۔ نہیں سمجھ آئی ہلے تہانوں؟ نبی پاک دی بیوی تے تہمت لگ گئی اے، حضور نہیں بولدے پئے۔ صحابہ آ کے عرض کردے نیں، سوہنیا بولو۔ حضور خاموش نیں۔ اوئے اللہ تیرا بھلا کرے، صوفی پہنچ گیا توں، اک پہنچ جا، میری تقریر ہو گئی۔ سوہنیا تسی نہیں بولدے؟ فرمایا، میں نہیں بولنا، جنھے رشتہ کرایا اے اوہ بولے۔ رشتہ کران والا بولے، میں نہیں بولنا، میں نہیں بولنا۔ کی وجہ اے؟ میرے مصطفیٰ دے غلام یاد رکھیں، جیہڑے دلہا بن کے میرے مصطفیٰ دے ویہڑے آئے، اوہ وی خدا دی مرضی نال، تے جنہاں دے ویہڑے وچ دلہا بن کے مصطفیٰ گئے نیں، اوہ وی خدا دی مرضی نال گئے نیں۔ فرمایا، میں نہیں بولنا، جنھے رشتہ کرایا اے، اوہ بولے۔ یا رسول اللہ، رشتہ کنے کرایا اے؟ فرمایا، رشتہ خالق نے کرایا اے۔ فیر جدوں ایہہ گل آئی، خالق آپ بولیا، فرمایا، جبریل، قرآن لے جا، میرے محبوب نوں جا کے پیغام سنا دے۔ سورہ نور دیاں 18 آیتاں آ گئیاں۔ انتخاب ازواج مصطفیٰ، انتخاب داماد مصطفیٰ۔ ایہہ اللہ فرماندا اے، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے اعتراض کرن والا، حضور دی اہل بیت دے متعلق بھانکن والا، ایہہ اہل بیت یا صحابہ دے خلاف بکواس نہیں کردا، ایہہ خدا دے متعلق پیا بولدا اے۔ میرے مصطفیٰ دے غلام، ایہہ گل یاد رکھیں، کسے پلیت نوں رب مصطفیٰ دے نیڑے آن ہی نہیں دتا۔ کسے پلیت نوں اللہ محبوب دے قریب نہیں آن دتا۔ کیویں آن دیوے؟ جیہڑے گھر والے بن گئے، جیہڑے مصطفیٰ دے گھر والے بن گئے، انہاں دے قریب پلیدی نہیں آن دیندا۔ اللہ فرما رہیا، انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ سوہنیا، اللہ دا ارادہ اے، تیرے گھر والیاں دے قریب نجاست پلیدی نہیں آن دینی۔ تیرے گھر والیاں نوں انج پاک فرمانا اے جیویں پاک کرن دا حق اے۔ حضرت قبلہ صاحبزادہ صاحب، جے گھر والے پاک نیں تے جنہاں دی وجہ توں پاک نیں، او مصطفیٰ بطریق اولیٰ پاک اے۔ گھر والیاں دے قریب پلیدی نہیں آن دینی۔ جملہ جے سمجھ جاؤ، گھر والیاں دے قریب پلیدی نہیں آن دینی، تے مصطفیٰ دے قریب جیہڑی شے پلیدی تے بہہ کے آوے، او وی نہیں آن دینی۔ اوئے دوڑے مائیاں والی قوم، کوئی گل سمجھو۔ میں پچھنا واں، میرے مصطفیٰ دے جسم پاک تے کدی مکھی بیٹھی؟ بولو، نہیں بیٹھی۔ کی وجہ اے؟ مکھی ناپاک نہیں اے۔ پچھو علماء کولوں، مکھی بنفسہ ناپاک نہیں اے۔ میرے آقا دا حکم پاک اے، اگر کھانے دے اندر مکھی گر جائے، ایہہ پہلوں ایذا والا پر ڈبوندی اے، تسی سجا وی ڈبو کے اینوں باہر کڈھ کے شے کھا لو۔ جے پاک نہ ہوندی تے کھانا مکروہ ہو جاندا، کھانا کھانا جائز نہ ہوندا۔ مکھی ناپاک نہیں اے، مکھی پاک اے۔ اس دے باوجود میرے مصطفیٰ دے جسم پاک تے مکھی نہیں بہندی، وجہ کی اے؟ فرمایا، سوہنیا، تیرے گھر والیاں دے قریب پلیتی نہیں آن دینی، تے تیرے قریب او شے وی نہیں آن دینی جیہڑی پلیتی تے بہہ کے آندی ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، حق حسین، آستانۂ عالیہ گولڑہ شریف، آستانۂ عالیہ کوٹلہ شریف۔ او مسئلہ سمجھ آ رہیا ہے؟ میرے مصطفیٰ دے قریب کوئی پلید رب نے نہیں آن دتا۔ ابو جہل رہیا، نہیں آن دتا۔ ابو لہب کول رہیا، کندھ نال کندھ جڑویں اے، اللہ قریب نہیں آن دتا۔ عتبہ شیبہ رہے نے، اللہ قریب نہیں آن دتا۔ سلمان پاک قریب نہیں اے، ایران توں بلا لیا۔ بلال پاک قریب نہیں اے، حبشے توں بلا لیا۔ اور صہیب پاک قریب نہیں اے، روم توں بلا لیا۔ اویس پاک قریب نہیں اے، یمن چ بیٹھا اے، یار دے عشق وچ پیا تڑپدا اے۔ کوئی پلید مصطفیٰ دے قریب، نہ پلید آ سکدا ہے، نہ پلیتی مصطفیٰ دے قریب آ سکدی ہے۔ ہن پھر میرا جملہ یاد رکھیا جے، قسم پیدا کرن والے دی، اس قرآن دی آیت دے حوالے نال، اقتضاء النص نال میں ثابت کراں گا کہ ابوبکر صدیق وی پاک ہے، عمر وی پاک ہے، عثمان وی پاک ہے، مرتضیٰ تے مصطفیٰ نے منگ کے پاک کرایا ہے۔ یہ سنی بولے گا، سنی۔ جیہڑا مصطفیٰ دے موڈیاں تے بہوے، سنی دا عقیدہ ہے۔ جیہڑا حضور دے کندھیاں تے بہوے، سنی دا عقیدہ ہے، او وی پاک ہے۔ تے جیہدے موڈیاں تے مصطفیٰ بہوے، سنی دا عقیدہ ہے، او وی پاک ہے۔ جے نہ سمجھ آوے تے میں حسین دی روایت پڑھ دینا۔ راوی مولا حسین ہے، کوئی ہور نہیں روایت کرن والے، آقا حسین۔ ہیں؟ ٹھیکیداراں نوں جواب دینا چاہنا واں، ٹھیکیداری چھڈ دیو، حسین صرف سنیاں دے نے، سنی حسین۔ ایہدے تے کوئی میرے نال مناظرہ کر لے، میں ثابت کراں گا سنی حسین دے، حسین سنیاں دے۔ میرا لڑائی نہیں ہے، جھگڑا نہیں ہے، اعلان ہے میرا میرے عقیدے دا۔ اگر کسے نوں اعتراض ہووے، ویڈیو ریکارڈنگ پئی ہوندی ہے۔ 4111175 میرا نمبر ہے، 0300 4111175۔ جتھے مرضی بلوانا بلا لے، جیہڑے چوک چ بلا لے، مینار پاکستان بلا لے، میں ثابت کراں گا اللہ دے قرآن دے حوالے نال، مصطفیٰ دے فرمان دے حوالے نال، سنی حسین دے نے، حسین سنیاں دے۔ اللہ، حق حسین، حق حسین، حق حسین، حق حسین، حق حسین، حق حسین، نعرۂ حیدری۔ میں تے آہنا ہونا واں حضرت پیر جی، بچپن سے مان دل میں، اوئے میرے بچپن سے مان دل میں بسایا حسین ہے۔ خارجیاں دا دھیان کرو، یزیدیاں دا دھیان سجے کھبے رکھیا جے۔ کوئی امتحان لین تے نہیں آیا۔ جے آیا اے، میری دعا اے، اللہ حسین دے صدقے دل دی دنیا بدل دے۔ حسین دا نوکر بن جائے، حسین دا غلام بن جائے۔ میں تے سنی ای پیا بولنا، بچپن سے ماں نے دل میں بسایا، بچپن سے ماں نے دل میں بسایا حسین ہے، لوریوں میں ماں نے مجھ کو سنایا، لوریوں میں ماں نے مجھ کو سنایا حسین۔ او سنیا جے، میاں تنویر ایڈا نڈر کیوں اے؟ میاں تنویر ایڈا بے باک کیوں اے؟ کیوں کسے دا ڈر نہیں؟ جان ہر اک نوں پیاری اے، مینوں نہیں پیاری؟ حضور دی عزت دی جان، اک جان نہیں، لکھاں جاناں قربان اے۔ نبی دے صحابہ دی عظمت وچ ہک جان نہیں، لکھاں جاناں قربان اے۔ اہل بیت دی عظمت و شان دے دفاع وچ ہک جان نہیں، لکھاں جاناں قربان اے۔ اے کیوں نڈر تے بے باک اے؟ میں آہنا سنو، کیا مجھ کو ڈرائیں گے، کیا مجھ کو ڈرائیں گے یہ وقت کے یزید؟ کیا مجھ کو ڈرائیں گے یہ وقت کے یزید، میری تو نس نس میں سمایا حسین۔ زندہ باد، سبحان اللہ۔ حق حسین، دونوں ہاتھ اٹھا کے، حق حسین، حق حسین، حق حسین، عظمت شان صحابہ۔ میری تو نس نس میں سمایا حسین ہے، میری تو نس نس میں۔ راوی مولا حسین اے۔ ہاں ہاں، تیری کنگ صحیح کھڑکدی اے، پر میرے جنی فیر کھڑکانی پینی اے۔ ہاں، ہولی ہولی نہیں، نہیں، اچے سینہ پاڑدا اے، پاڑ جا، نبی دی اہل بیت دا ذکر ہوندا پیا۔ ہاں؟ توجہ ہے؟ کتاب دا نام سن لے، سبل الہدیٰ والرشاد فی سیرۃ خیر العباد۔ ایہدی جلد نمبر 11 اے، صفحہ نمبر 250 اے۔ راوی مولا حسین اے، راوی مولا حسین اے۔ بڑا روایت میرے آقا حسین، عن الحسين بن علي رضي الله تعالى عنهما قال، قال رسول الله صلى الله عليه وسلم، لا تسبوا أبا بكر وعمر فإنهما سيدا كهول الجنة من الأولين والآخرين إلا النبيين والمرسلين۔ حسین فرماندے نیں، میرے نانا جی نے فرمایا۔ اج رولے پائے نیں ہک طبقہ صحابہ دی محبت دی آڑ وچ اہل بیت نوں بھانکدا اے، دوجا اہل بیت دی محبت دی آڑ وچ صحابہ نوں پیا بھانکدا اے۔ جیہڑا دوواں نوں سلام کردا اے، اوہنوں سنی آکھدا اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، حق حسین، حق حسین۔ یا حسین۔ فیر میری دکھدی رگ چھیڑ دیو تسی۔ ہیں؟ اسی تے یا حسین آکھن والے آں۔ اسی تے یا لمحہ لمحہ یا حسین۔ اور ایہہ وی گل یاد رکھو، یا حسین کہنا، رافضیت نہیں، ابوبکر و عمر اور ازواج مصطفیٰ نوں بھونکنا رافضیت ہے۔ یا حسین آکھن نال تے ایمان مضبوط ہوندا ہے۔ ایہہ سنیاں یا حسین کھل کے آکھیا ہی نہیں، اس واسطے دوجے آ گئے۔ میں تے آہنا یا حسین۔ ایہہ ہن تساں میری دکھڑی رگ نہیں چھیڑنی۔ یا حسین ابن علی، تیرا زمانہ۔ اللہ اکبر، سبحان اللہ۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے، چھوڑ کے طیبہ تیرا کربل کو جانا، چھوڑ کے طیبہ تیرا کربل کو جانا۔ ساڈی رگ رگ وچ حسین ہے، ساڈی نس نس وچ حسین ہے۔ حسین دی محبت توں بغیر مصطفیٰ دی محبت نہیں ملنی، تے مصطفیٰ دی محبت توں بغیر خدا دی محبت نہیں ملنی۔ زندہ باد، زندہ باد، واہ، واہ، واہ۔ سبحان اللہ میاں صاحب۔ حضرت آقا حسین بولے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں آکھیا، او بھاجی، ساڈی نہ منو، حسین دی تے من لو۔ ٹھیکیدار جی، حسین دی من لو۔ اسی آہنے آں تسی دوزخ چ نہ جاؤ، حسین دی من لو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کالی نہ قبر ہووے تہاڈی، کلمویو۔ آ جاؤ ادھر حسین والے پاسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہن ویکھ لو حسین کدھر ہے۔ حضرت آقا حسین بولے، فرمایا، میرے نانا جی نے فرمایا، لا تسبوا ابا بکر و عمر۔ فرمایا، نہ ابو بکر نوں گالاں کڈھیا جے، نہ عمر نوں گالاں کڈھیا جے۔ ایہہ کون پئے دسدے نیں؟ حسین پئے دسدے نیں، نانا جی دا فرمان پئے دسدے۔ نہ ابو بکر نوں گالاں بکیا جے، نہ عمر نوں گالیاں بکیا جے۔ سوہنیا، ایہہ کون نیں؟ فرمایا، فإنہما سیدا کہول الجنۃ۔ فرمایا، جنت چ جنے بڈھے بڑھاپے دی حالت چ جان گے، انہاں ساریاں بڈھیاں دے سردار ابو بکر و عمر ہون گے۔ سبحان، واہ واہ، واہ واہ، زندہ باد۔ میں ترجمے دی تشریح کر چھڈی۔ کیا بات، کیا بات، واہ واہ۔ ہیں؟ ترجمے دی تشریح کر چھڈی کی؟ جنت وچ تے بڈھا ہونا ہی کوئی نہیں۔ جنت دے سارے جوان ہوتے، مطلب کی ہے؟ جیہڑا بڑھاپے دی، انہاں دے سردار ابو بکر و عمر۔ اگلی حدیث دا لفظ وی سنیا جے۔ فرمایا، نہ ابو بکر و عمر نوں بھونکنا ہے۔ فرمایا، ایہہ جنتیاں دے سردار نیں، بڑھے جنتیاں دے، من الاولین، پہلیاں دے وی، والآخرین، جنے بڈھے پہلے نبیاں دیاں امتاں وچوں گئے نیں، جنے قیامت تک بڈھے وصال کر جانے نیں، ہر بڈھے دے سردار ابو بکر و عمر نیں۔ اگلے لفظ سنیا جے، فرمایا، ولا تسبوا الحسن والحسین۔ فرمایا، نہ حسن نوں بھونکیا جے، نہ حسین نوں بھونکیا جے۔ فإنہما سیدا شباب اہل الجنۃ من الاولین والآخرین۔ فرمایا، نہ حسن نوں بھونکیا جے، نہ حسین نوں بھونکیا جے۔ میرے ابو بکر و عمر بڈھیاں دے سردار نیں، میرے حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نیں۔ حدیث ہلے مکی نہیں۔ ابوبکر دا وی ذکر ہو گیا، عمر پاک دا وی ہو گیا، حسن پاک دا وی ہو گیا، حسین پاک دا وی ہو گیا۔ ہن آخر تے بالخصوص ذکر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آخر تے ہلے اک رہندا اے۔ جی، جی۔ سبحان اللہ۔ او کون اے، کوئی پہنچیو؟ او سنیاں دا امام اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر ولی دا امام اے۔ نعرۂ حیدری، یا علی، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ یا علی، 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 یا علی۔ پاٹن خارجیاں دے سینے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سنیو، علی علی کریا کرو۔ جی، جی۔ علی علی کرنا، ایہہ صحابہ دی سنت اے۔ سبحان اللہ۔ تے علی علی کرانا، ایہہ مصطفیٰ دی سنت اے۔ سبحان اللہ۔ ہاں، ایہہ وی سبق ہن فقیر تہانوں دسے۔ جتھے کوئی رافضی نظر آئے، جتھے کوئی رافضی نظر آئے، اوتھے یا ابا بکر، یا ابا بکر، یا عمر، یا عثمان کریا کرو۔ سبحان اللہ۔ جی، جی۔ سمجھ آئی کوئی نہیں؟ جتھے کوئی رافضی نظر آئے، صحابہ دا بے ادب، اوتھے یا ابا بکر، یا عمر، یا عثمان، یا ابا ہریرہ۔ تے جتھے کوئی خارجی نظر آئے، اوتھے یا علی، یا علی، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہیں؟ او سبق یاد رکھسو۔ ہن آخر تے بالخصوص حضرت امام حسین فرماندے نیں، میرے نانا جی نے فرمایا، ولا تسبوا عليا، علی نوں وی نہیں بھانکنا، علی نوں وی بکواس نہیں کرنی۔ فإنه من سب عليا، فرمایا جنھے علی نوں گالی دتی، فقد سبني، اوہنے مصطفیٰ نوں گالی دتی اے۔ ومن سبني فقد سب الله، جنھے مینوں گالی دتی اے، اوہنے اللہ نوں گالی دتی اے۔ ومن سب الله فقد عذبه الله تعالى، فرمایا جیہڑا اللہ نوں گالی دے گا، فیر اللہ دا عذاب بڑا سخت اے۔ او تے سمجھدا ہووے گا میرے متھے تے محراب اے، میں بڑے چلے لائے نیں، میں بڑے چلے کٹے نیں، میں بڑیاں نمازاں پڑھیاں نیں۔ فرمایا سن لو، جیہڑا میرے علی دا غلام نہیں اے، نہ اوہدی کوئی نماز قبول اے، نہ اوہدا روزہ قبول اے، نہ اوہدا حج قبول اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ کیا بات، واہ، واہ۔ علی دا بغض آ گیا، ککھ پلے نہیں رہنا۔ علی دی محبت آ گئی تے ٹٹیاں پھٹیاں وی قبول۔ گل سمجھ آ رہی اے؟ میں دوویں جوڑے نیں نال، اہل بیت وی تے صحابہ وی۔ صحابہ اہل بیت توں جدا نہیں، تے اہل بیت صحابہ توں جدا نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن اک ہور حدیث پاک سناواں تہانوں۔ جی۔ ہیں؟ جیہڑے جیہڑے تھکے او، ہتھ تھلے ای رکھیا جے۔ اے ماشاءاللہ، بیٹھے وی تازہ ہو تے ہوش چ وی ہو۔ ہوش تے میں تے اونج ای سرکاری مولوی آں۔ اسی سرکاری آں، ساڈا پٹرول وی سرکاری۔ تے 2، 2.5، 3 گھنٹے تے میں آرام نال کڈھ لئے۔ آمین ثم آمین۔ سناواں جی حدیث پاک؟ اچھا، جنگ ہووے تے جنگ وچ مجاہد کاہدے نال لڑدا اے؟ ہتھیار نال۔ وقت دے مطابق جیہڑا ہتھیار، اسلحہ ہووے، اسلحے نال لڑدے نا، اسلحے نال لڑائی ہوندی اے۔ ٹینکاں نال، اج کل ٹینکاں نال تے ایٹم بمب وی ہے۔ اوہ پتہ نہیں عمران خان نے کاہدے واسطے رکھیا، پھپھی دے ولیمے تے چلانا اس۔ اوہ ادھر کشمیری مری جا رہے نیں وچارے ساڈے مسلمان بھائی، تے کیوں نہیں چلاندے اوہناں نوں؟ چلاؤ نا۔ میں صرف تہانوں دساں، کافر جڈا بے ایمان بزدل آدمی کوئی نہیں۔ صرف اینا آکھ دیو، اوئے موذی گاں دا موتر پین والا، لے غوری آیا ای۔ قسم اے پیدا کرن والے دی، جے سویرے ہی انڈیا دی 8 لکھ فوج نس نہ گئی تے مینوں پھڑ لیا۔ چلانا نہیں، صرف دھمکی دینی ہے، لو غوری آیا جے۔ ہیں؟ تے ایہہ تے ہم جنگ کر لیں، تساں جنگ کر وی نہیں سکدے۔ جنگ مرد مجاہد دا کم ہے، جنگ نبی پاک دے صحابہ دا کم ہے۔ ہیں؟ جنہاں 313 ہون دے باوجود سنیا، نہ نہ، اسی بھجن والے نہیں، اسی کوئی موسیٰ دی قوم آں؟ منو سلویٰ کھان نوں موسیٰ دی قوم تے لڑن نوں موسیٰ تے موسیٰ دے حواری۔ فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون، اساں کوئی نہیں لڑنا، ٹکر کھاواں گے، لڑ توں تے تیرا رب لڑے، اساں کوئی نہیں لڑنا۔ میرے آقا نے بدر دے مقام تے فرمایا نا، صحابہ، ایہہ نہ آکھیا جے بھئی بے سر و سامانی دی حالت وچ سانوں مروا چھڈیا ہے، سانوں لے کے جنھے جانا چلا جائے۔ ہائے، میں قربان جاواں مصطفیٰ دے صحابہ دی عظمت و شان توں۔ اج کوئی شتونگڑا اٹھ کے تے بک بک کرے نبی پاک دے صحابہ دے متعلق، اور جیہڑا مذہب ایہہ آکھے کہ صرف تین مسلمان رہے تھے، اور میں کہیا بدبختا، توں مصطفیٰ دی کمائی کی چھڈی ہے؟ نہیں سمجھے تسی؟ جی جی، بہت اچھا۔ 1,24,000 صحابہ چوں تین صرف مسلمان رہے۔ معاذ اللہ، نقل کفر کفر نہ باشد۔ تے حضور دی کمائی کی ہے؟ صرف ترے ہیں؟ اوئے نہیں ہے چوڑیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں جن نے ایمان نال ویکھیا ہے اور اوہدے دل وچ ایمان پیوست ہو گیا ہے، اوہ 1,24,000 کم و بیش صحابہ، ہر صحابی مصطفیٰ دا غلام بن کے گیا ہے۔ ہیں؟ حضور نے فرمایا، جنھے جانا چلا جائے۔ صحابہ عرض کردے نیں، سوہنیا، اسی کوئی موسیٰ دی قوم تے نہیں۔ سوہنیا، تیرے نال ہی جیواں گے، تیرے نال ہی مراں گے، تیری غلامی۔ جو آکھیں گا، اسی دریا چ گھوڑے پا دیاں گے۔ تے پائے پھر، دریا نے راہ دتے کہ نہیں؟ غلاماں نے دریا چ گھوڑے لا دتے تے پھر دریا راہ دیندا جا رہیا ہے۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا۔ اوئے حضرت موسیٰ علیہ السلام نے جدوں آیا سی طوفان، تے دریا چ نہیں سا گھوڑا پائے؟ ہیں؟ فرعون کدھر گیا؟ غرق ہو گیا۔ تے موسیٰ والے تر گئے، وگدے وچوں لنگھ گئے۔ ہیں؟ تے جے موسیٰ علیہ السلام دے غلام نوں موسیٰ وگدے سمندر تے دریا چوں لے جاندا ہے، تے مصطفیٰ وی اپنے غلام نوں لے جان گے۔ اللہ اکبر کبیرا۔ جنگ ہوندی ہے اسلحے نال، جنگ ہوندی ہے اج کل دے ماحول دے مطابق ٹینکاں نال، تے اودوں تلواراں نال، اونٹھاں تے گھوڑیاں نال، زرہ نال۔ پر ادھر جنگ دا ماحول ہور ہے۔ حدیث مصطفیٰ دی ہے۔ میرے آقا نے سوہنے لب کھولے۔ راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے، قال قال رسول الله صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان فيغزو فئام من الناس فيقولون: هل فيكم من صاحب رسول الله؟ میرے آقا نے فرمایا، اک ویلا آئے گا، لوگاں دا اک گروہ جنگ کرن واسطے جائے گا، تے لوگ ایہہ نہیں پچھن گے تلواراں ہے جے۔ سنیو جے، سمجھ جاؤ تے بڑی گل ہے۔ جنگ واسطے لشکر چلیا اے، تے لشکری ایہہ نہیں پچھدے تلواراں ہے جے، نیزے ہے جے، زرہ ہے جے، اوئے گھوڑے سواریاں ہے جے۔ فرمایا، ایہہ نہیں پچھن گے، جنگ لڑن جان والے سوال کرن گے تے آکھن گے، تہاڈے وچ کوئی مصطفیٰ دا صحابی ہے وے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے پہنچے ہو کوئی نہیں؟ آہندے نیں جی وسیلہ کی ہے؟ میں کہیا سنو، ایہہ حدیث میں سنانا پیا تے ایہہ حدیث بخاری وچ وی ہے تے مسلم وچ وی ہے۔ اینوں آہندے نیں اصطلاحات حدیث وچ متفق علیہ۔ بخاری پڑھیا کرو ملاں جی، تے ساری پڑھیا کرو۔ نہیں سمجھدے؟ بخاری دی رٹ لانا ہور اے تے ساری بخاری تے عمل کرنا ہور اے، تے بخاری نوں سمجھنا ہور اے۔ حضور فرماندے نیں، آکھن گے لوک، ھل فیکم من صاحب رسول اللہ؟ او حضور دا کوئی صحابی ہے جے تہاڈے چ؟ تہاڈے چ کوئی حضور دا صحابی ہے؟ میرے آقا نے فرمایا، فیقولون نعم، ہاں مصطفیٰ دا صحابی ہے وے، ہاں مصطفیٰ دا صحابی ہے وے۔ توجہ، ہن اگلے جملے تے توجہ کرنی ہے۔ فیفتح لہم، جنگ لڑن گئے نہیں، ہلے لشکر جا رہیا ہے، پچھن والا پچھدا ہے، صحابی ہے وے؟ میرے آقا فرماندے نیں، جواب آئے گا، ہاں ساڈے واسطے مصطفیٰ دا صحابی ہے وے۔ فرمایا، جنگ وچ ہلے جان گے نہیں، مصطفیٰ نے اعلان فرما چھڈیا ہے، جس لشکر وچ میرا صحابی ہووے گا، تلوار چلے نہ چلے، اونوں فتح میرا رب عطا فرما دے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اک رہ گیا، نعرہ تحقیق۔ توجہ ہے؟ سمجھیو کوئی نہیں؟ حدیث پاک، صحابی دی برکت نال۔ اوئے سمجھے نہیں؟ صحابی دی برکت نال فتح ہونی ہے۔ او میں کہیا جے صحابی دی اے شان ہے، تے جنوں ویکھ کے صحابی صحابی بنیا ہے، اس آمنہ دے لال دی کی شان ہے؟ او میاں صاحب رحمت اللہ علیہ، میاں محمد بخش، ہن بڑا بولن گے، سبحان اللہ۔ میاں صاحب فرماندے نیں، قدر نبی دا، کوئی قدر نبی دا ایہہ کی جانن، تے دنیا دار کمینے قدر نبی دا جانن والے، تے سوں گئے وچ مدینے۔ اوئے قدر نبی دا جانن والے تے سوں گئے۔ میاں صاحب پھر بولے، قدر پانی دا، اوئے قدر پانی دا مچھلی جانے، تے یا جانے مرغا وی۔ قدر نبی دا اللہ جانے، تے یا جانے اصحابی۔ کیا بات ہے۔ اک اک حدیث دی پوری میں شرح کراں تے 2-2 گھنٹے چاہیدے نیں۔ ہیں؟ انشاءاللہ اک حدیث اس توں بعد ہور پڑھنی اے، فیر تہاڈی جان چھڈ دینی۔ ہیں؟ ایڈی چھیتی؟ میرا پروگرام سی 11 بجے دا، ہن تے سوا ہو گئے نیں۔ 11:15 ہو گئے۔ 12 تے وجائی دے ای نہیں۔ 12 وجن نبی پاک دے دشمناں دے۔ سنیاں دے کیوں 12 وجن بھئی؟ اللہ تہانوں خوش رکھے، سلامت رکھے۔ اسی بیلیو فی سبیل اللہ فیر آ جاں گے، فیر آ جاں گے۔ اسی سرکاری مولوی ہاں، اسی درباری نہیں ہاں، سرکاری ہاں۔ اسی تاجر نہیں ہاں، وپاری نہیں ہاں۔ ہاں، فیر آ جاں گے اللہ نے چاہیا تے۔ تساں ویسے دوبارہ غلطی کر لو گے؟ اچھا۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ۔ سنیو، بس سنی بن کے جینا اے تے سنی بن کے مرنا اے۔ میرے آقا نے فیر لب کھولے، میرا سوہنا نبی سوہنے سوہنے بول بولے۔ اللہ اکبر کبیرا، میں حدیث مصطفیٰ پیا پڑھنا۔ میرے آقا نے فرمایا، ثم یأتی علی الناس زمان فیغدو فئام من الناس فیقال ہل فیکم من صاحب اصحاب رسول اللہ۔ توجہ، توجہ، توجہ۔ اگے سی گل صحابی دی، جنوں مصطفیٰ دا فیض ملیا اے۔ ہن ایہہ گل تابعی دی، جنوں صحابی دا فیض ملیا اے۔ فرمایا، پھر لشکر نکلے گا، زمانہ آئے گا، لشکر نکلے گا، لشکری پچھن گے، او تہاڈے وچ کوئی او ہے وے جنہیں صحابی نوں ویکھیا ہووے؟ پہلے سی مصطفیٰ نوں ویکھن والے دی گل۔ جنہیں حضور نوں ویکھیا اے، او صحابی اے، تے جنہیں حضور نوں ویکھن والے نوں ویکھیا اے، او تابعی اے۔ ایتھے میں اک گل وضاحت کرنا چاہنا واں، بڑی اہم تے توجہ والی علمی گل سمجھیا جے۔ ہن کوئی آکھے گا، جے صحابی دی شان پیا بیان کرنا اے، تے صحابی نوں ویکھن والے دی گل وی مصطفیٰ نے کیتی اے، او تابعی اے، تے یزید وی کئی صحابہ نوں ویکھیا اے۔ بڑا لطیف نکتہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے حضرت جی، واہ۔ کوئی ملا ایہہ آکھے گا، جیہڑا یزید دی اولاد بنن چاہندا اے، یزید دا طرفدار ایہہ آکھے گا، تسی آہندے او جنہیں مصطفیٰ دے صحابی نوں ویکھیا ہووے، اوہدی ایہہ شان اے، تے فیر یزید نے وی صحابی نوں ویکھیا اے۔ ہن جملہ دھیان نال، علمی جواب سنیا جے، صحابی واسطے صرف ویکھنا کافی اے؟ صحابی واسطے مصطفیٰ نوں ویکھنا کافی اے، تے تابعی واسطے صحابی نوں ویکھنا وی ضروری اے، تے صحابی دے نقش قدم تے ہونا وی ضروری اے۔ کیا بات، کیا بات۔ سلامت، سلامت، واہ، واہ، واہ۔ یزید نے صحابہ نوں ویکھیا تے ہے وے، پر صحابہ دی اتباع نہیں کیتی۔ تابعی تبع توں اے، اتباع توں اے۔ اللہ دا قرآن پڑھ لئیے۔ اللہ فرما رہیا، السابقون الأولون من المہاجرین والأنصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ کوئی سمجھیو کوئی نہیں؟ صحابی حضور نوں ایمان نال تک لے، اس حال وچ اوہدا وصال ہو جائے، صحابی کافی اے۔ نماز نال صحابی نہیں، روزے، حج، زکوٰۃ نال صحابی نہیں بندا۔ صحابی ایمان نال چہرہ مصطفیٰ دی زیارت کرن نال بندا اے۔ ایہدے وچ بڑے جواب نیں۔ ایہدے وچ نماز، حج، روزے، زکوٰۃ، تقوے دا ناں صحابیت نہیں۔ صحابیت اے مصطفیٰ دے دیدار دا ناں ایمان نال۔ ایہدے وچ بڑیاں گلاں دا جواب ہے، فیر کدی انشاءاللہ پیش کراں گے۔ تابعی واسطے صحابی دی صحبت اور اتباع لازمی ہے۔ یزید نے صحابہ نوں ویکھیا تے ہے، پر اوہ بدبخت صحابہ دے طریقے تے نہیں، اس واسطے فاسق ہے، اوہ فاجر ہے، اوہ مردود ہے، اوہ لعنتی ہے، جیہڑا مصطفیٰ دی آل دا قاتل ہے تے صحابہ کرام دا قاتل ہے۔ ساڈا یزید نال کوئی تعلق نہیں، پر یزید دی آڑ وچ کوئی یزید دے ابا جی نوں برا نہ آکھے، کیونکہ اوہ صحابی ہے۔ ایہہ جے گل جنھے اج کئیاں دے نکھیڑے کر چھڈے۔ امیر معاویہ دا نام آوے، کئیاں نوں دورے پینا شروع ہو جاندے۔ بھئی کجھ وی ہووے، مصطفیٰ دا صحابی ہے، اوہ امیر معاویہ جانے تے علی جانے، خدا جانے، مصطفیٰ جانے۔ امیر معاویہ مصطفیٰ دا صحابی ہے۔ کسے نوں تکلیف ہووے تے اپنا جا کے ڈی این اے ٹیسٹ کراوے۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ علی دے ویر دا ناں ہے۔ میں ثابت کراں گا علی نے امیر معاویہ نوں ویر فرمایا ہے۔ صحابی رسول، جدوں لفظ صحابی آ گیا، پھر زبان بند ہو جائے، پھر تینوں جرأت نہیں ہے مصطفیٰ دے صحابی نوں بولن دے بارے چ۔ او میرے آقا دے غلام، میں صحیح بخاری پیش کرنا واں۔ 6 ہجری نوں صلح حدیبیہ ہوئی ہے، میرے آقا کریم واپس چلے گئے نیں۔ اوہ سال عمرہ نہیں کیتا۔ 7 ہجری نوں مصطفیٰ نے عمرۃ القضاء ادا فرمایا ہے۔ جدوں عمرے دے ارکان ادا ہو گئے، حضرت جی، ایہہ بخاری شریف ہے، عمرے دے ارکان ادا ہو گئے، صفا مروہ دی سعی وی ہو گئی، طواف وی ہو گیا، ہن حلق کران دا ویلا ہے۔ میں پچھنا واں، 7 ہجری وچ مصطفیٰ دا حلق کنے کیتا ہے؟ 7 ہجری وچ جدوں حضور نے عمرۃ القضاء ادا فرمایا ہے، اس ویلے مصطفیٰ دا حلق کرن والے دا ناں معاویہ ہے۔ صحابی رسول ہے، اور میں تے نقشبندی مجددی ہاں۔ جیہڑا آکھے میں نقشبندی مجددی ہاں، پھر نبی دے صحابی دے متعلق گندی زبان بولے، اوہ نہ نقشبندی ہے، نہ مجددی ہے، اوہ رافضی ہے۔ کیونکہ میرے مجدد الف ثانی شیخ احمد سرہندی فاروقی رضی اللہ تعالیٰ عنہ مکتوبات شریف اٹھا لے، اک سید صاحب دے دل وچ نبی پاک دے صحابی دا بغض آئی۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت مجدد الف ثانی دے مکتوبات شریف پڑھدا آئی، حضرت مجدد پاک دا طالب آئی۔ مجدد پاک نے مکتوبات شریف وچ لکھیا ہے، امام مالک جویں ابوبکر و عمر دے گستاخ نوں سزا دیندے سن، ایویں حضرت امیر معاویہ دے بے ادب نوں وی سزا دیندے سن۔ جدوں انہاں سید صاحب نے ایہہ گل پڑھی ہے، انہاں مکتوبات امام ربانی تھلے سٹ دتے، تھلے سٹ کے سوں گئے۔ اکھ لگی ہے، میرے امام ربانی آ گئے، مجدد الف ثانی آ گئے۔ فاروقی خون بولیا۔ فاروقی خون، اک جملہ دے دیاں روایت دے حوالے نال، حوالہ پیش کر کے، البدایہ والنہایہ، حافظ ابن کثیر دمشقی دی۔ جی، انہاں لکھیا ہے، جدوں یزید بے ایمان مریا ہے نا، تے اوہدے 15 پتر تے پنج دھیاں سن۔ کنے؟ 15 پتر تے پنج دھیاں چھڈ کے گیا ہے، اج اک وی نہیں۔ کوئی گل سمجھ آ رہی؟ اج اک وی نہیں۔ وجہ کی ہے؟ وجہ کی ہے؟ یزید دی نسل مک گئی۔ ہاں، پہنچ گیا بابا توں۔ توجہ ہے؟ لیکن ایہدی تشریح میں قرآن دے حوالے نال کرنی ہے، حوالہ میں قرآن دا پیش کرنا ہے۔ میرے آقا دے غلام یزید دے 15 پتر نیں، اک وی اج نہیں ملدا جیہڑا 15 چھڈ کے گیا ہے، اوہدی نسل مک گئی ہے۔ تے جیہڑا کربلا دے میدان وچ اک چھڈ کے گیا ہے، جدوں تک دنیا قائم ہے، حسینی سید وی موجود ہے۔ وجہ کی ہے؟ وجہ کی ہے جی؟ وجہ ایہہ وے، جیہڑا نبی دا دشمن ہے، او حسین دا دشمن ہے، تے جیہڑا حسین دا دشمن ہے، او مصطفیٰ دا دشمن ہے۔ اللہ فرماندا ہے، إن شانئك هو الأبتر۔ سوہنیا، تیرے دشمن دی نسل مکا دیاں گا، جویں مصطفیٰ دے دشمن دی نسل باقی نہیں رہندی، ایویں حسین دے دشمن دی نسل وی باقی نہیں رہندی۔ پر ایتھے اگے ہن جملہ میں دینا ہے، صدیق دی نسل وی موجود ہے۔ اے بابا جیہڑی میں گل سمجھانا چاہنا، نبی دی آل دے دشمن دی، حسین دے دشمن دی نسل باقی نہیں رہندی، تے جیہدی نسل باقی ہے، او دشمن اہل بیت نہیں ہے، او دشمن حسین نہیں ہے۔ یزید دشمن سی، نسل مک گئی۔ صدیق محب سی، اج وی صدیق دی آل موجود ہے۔ فاروق محب سی، اج وی فاروق دی آل موجود ہے۔ امام نورانی وی صدیقی نیں، شیخ علاؤالدین وی صدیقی نیں، او امام ربانی فاروقی نیں، تے بابا فرید وی فاروق دی اولاد ہے۔ سمجھ آئی؟ گڈی نہیں لین دینی اسی آسے پاسے۔ ایہہ محب نیں، محب اہل بیت دی نسل باقی رہندی ہے، نسل چلدی پئی ہے۔ صدیقی وی آنے نیں، فاروقی وی آنے نیں۔ حضرت بابا فرید الدین گنج شکر فاروقی نیں، اج وی فاروقی موجود ہے۔ حضرت بابا صاحب دی اولاد موجود ہے، صدیقی وی موجود نیں۔ اللہ اکبر۔ عثمان غنی دی اولاد جوان ہوئی نہیں۔ اللہ اکبر کبیرا۔ توجہ ہے؟ ہاں، اسی سنی ہاں، اسی سنی ہاں۔ امام بولے، تیری نسل۔ ہن ایہہ جیہڑی حدیث بقایا رہ گئی، اوہ وی فیر انشاءاللہ بیان کراں گے۔ ایتھے ہی اساں ہن گل مکانی ہے۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ۔ ہن جے ایہہ شعر وی میں تہانوں آکھ آکھ کے پڑھاواں نا، تے میرے والی کوئی گل نہیں، تے تہاڈے والے وی۔ کنی واری سنیا جے ایہہ شعر؟ بڑی واری سنیا، بڑی واری سنیا، یاد وی ہے جے۔ تے فیر جے اللہ تعالیٰ زبان دتی ہے، گونگے نہیں، تے ساڈی بھرجائی نال قسم دا اک نہیں آئے، تے فیر بول بول۔ بھئی اج نہیں بولنا۔ کرماں والی اوہ ویسے جیہڑی نبی پاک دی غلامہ ہے، اوہ نہیں اج بھیجدی۔ ویسے کوئی مجبوری ہووے شرعی تے فیر چھٹی ہے، شرعی مجبوری ہے، قسم کسے پائی ہے تے فیر نہ بولو۔ تے جے قسم نہیں ہے، آئے وی محبت نال ہو، کسے دھک تک کے نہیں لیاندا، تے فیر نبی دی آل دی محبت وچ بولو۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ۔ عین نور تیرا سب گھرانہ نور۔ صوفی جی اچی بولو، صوفی جی اچی بولو، بڑا مزہ دتا توں۔ تو ہے عین نور تیرا۔ ہن دوسرا شعر وی میں لازمی پڑھنا اے کہ ہو مبارک، ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا، نور کی، نور کی۔ میں کی آکھاں اس عقل نوں؟ افسوس ای کر سکنا میں۔ تے یا نا، یا اللہ، جے ہدایت دے قابل نیں ہدایت دے، تے جے ہدایت دے قابل نہیں تے انہاں نوں بارڈروں پار فرما۔ انہاں دے شر توں سنیاں نوں محفوظ فرما۔ ہیں؟ میں حضرت قبلہ کدی کدی کلیاں بہہ کے حیران ہونا بھئی مینوں انج لگدا اے جدوں اللہ عقل پیا ونڈدا سی نا، مولویاں تھلے چھاننیاں کیتیاں بھئی عقل والی شے کوئی آئے ای نہ، وچ ای وگ جائے۔ منن تے آؤن تے جیہدے گھر مصطفیٰ دیاں دو دھیاں نیں، اوہنوں ذوالنورین من لین۔ دو نوراں والا۔ او جے بیٹی نور اے تے ابا جی نور نہیں؟ او بیٹی نور اے تے ابا جی بدرجۂ اولیٰ نور نیں۔ ہیں؟ ذوالنورین۔ امام فرماندے نیں، ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا۔ حضرت مولا علی دی بڑی شان اے، مولا علی دا بڑا مقام اے۔ میں آکھیا سی علی دی عظمت نوں سلام پیش کرنے آں۔ علی دے گھر مصطفیٰ دی اک دھی اے، عثمان دے گھر مصطفیٰ دیاں دو دھیاں نیں۔ ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا، نور کی سرکار سے پایا دوشالہ۔ ایہہ تے کوئی سمجھ والا اے تے اوہنوں پچھو احمد رضا کی آکھے۔ ہیں؟ حضرت مجدد پاک رحمۃ اللہ علیہ دی گل مکاواں۔ آپ خواب وچ تشریف لے آئے، فرمایا، شاہ جی، اتاں اٹھو، تہانوں میری تحریر چنگی نہیں لگی؟ اتاں اٹھو۔ جی کتھے جانا اے؟ فرمایا، مولا علی کول جانا اے۔ تہانوں میری تحریر چنگی نہیں لگی، تساں میری کتاب چا کے تھلے سٹی اے۔ آؤ، تہانوں میں مولا علی کول لے کے چلاں۔ او سید صاحب آکھدے نیں، مینوں امام ربانی مولا علی دی بارگاہ چ لے گئے۔ اک سوہنا باغ اے، اوہدے وچ اک سوہنا محل اے۔ حضرت امام ربانی مینوں پچھے کھلار کے اندر تشریف لے گئے۔ مولا علی موجود نیں۔ مولا علی، مولا علی، مولا علی۔ حضرت امام ربانی جا کے دوزانوں بہہ گئے، ادب نال دستبوسی کیتی اے۔ تے او سید صاحب فرماندے نیں، آپس وچ گلاں کر رہے نیں تے اشارے میرے ول پئے ہوندے نیں۔ گلاں حضرت امام ربانی تے حضور مولا کائنات فرما رہے نیں۔ تے حضرت امام ربانی، سوہنیا، اے وے۔ سید صاحب فرماندے نیں، تھوڑی دیر گزری، امام ربانی میرے کول آ گئے، میرا ہتھ پھڑیا تے علی دی بارگاہ چ میں پہنچیا، جا کے سلام عرض کیتا۔ مولا علی نے فرمایا، میرا پتر دھیان نال سن لے، اے شیخ احمد جو لکھے ٹھیک لکھدا اے۔ ایہدی تحریر تے اعتراض نہ کریں، ایہنے ٹھیک لکھیا اے۔ اے میرا پتر سن لے، او جنہاں دے بارے چ توں غلط خیال رکھنا اے، او معاویہ ساڈا ویر اے۔ انہاں دیاں نیتاں نوں وی خدا جاندا اے، میری نیت نوں وی خدا جاندا اے۔ تساں میرے مصطفیٰ دے صحابہ دے متعلق کوئی غلط گل نہیں کرنی۔ حضرت مولا علی نے اپنے پتر نوں ایہہ تنبیہ فرمائی۔ سید صاحب آہندے نیں، میرے دل چوں ہلے وی نہیں گل نکلی، ہلے وی بغض صحابہ نہیں نکلیا۔ مولا علی نے پہچان لیا، دل تے نظر علی دی۔ تے جنوں علی ولی بناوے، اوہدی نظر وی دل تے ہوندی اے، دل تے لگی، جیب تے نہیں ہوندی۔ اج کل پیراں دی نظر اے دل تے لگی، جیب تے۔ کنے لے کے آ رہیا اے، کی لے کے آیا اے تے کی دے کے جانا سی۔ ایہہ پیر نہیں تے اج کل پھوکاں والے وی بڑے پیر آئے۔ پھوک ماری جی، کل کڈھے۔ عجیب سنیاں دے حال نیں، میں تے پریشان ہوندا رہنا سوچ سوچ کے تے دعا وی کردا رہنا۔ پھوک ماری جی، پیر صاحب نے کل کڈھے۔ میں کہیا پھوک مار کے کل کڈھن والا پیر نہیں، نگاہ کر کے دل دی دنیا پھیرن والا پیر ہوندا اے۔ نگاہ کر کے تیرے دل توں دنیا دا زنگ لاہ کے اللہ دا رنگ چاڑھ دے، اوہنوں پیر سمجھ۔ ہاں، ولی کون ہوندا اے؟ تے پھر الگ ٹاپک اے۔ حضرت مولا علی نے دل چ جو گل سی پہچان لئی بھئی ہلے وی ایہدے اندر صاف نہیں ہویا۔ او سید صاحب فرماندے نیں، مولا علی نے امام ربانی نوں فرمایا، ایہدی کھتی چ اک لاؤ۔ ایہدی گردن تے اک لاؤ۔ او سید صاحب فرماندے نیں، حضرت امام ربانی نے میری کھتی تے چنڈ ماری اے، میرا دل صاف ہو گیا۔ میرا دل نبی دے صحابہ دے بغض توں صاف ہو گیا۔ میں اسے واسطے آہنا، ولی اللہ دے نگاہ کر کے، ولی اللہ دے نگاہ کر کے تقدیر بدل دیندے، لکھی لوح قلم والی تحریر۔ اقبال بولیا، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ نگاہ مرد مومن سے۔ نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیر، جو ہو ذوق۔ ایہہ تہاڈے والا نہیں، ایہناں دے ذوق والا۔ جو ہو ذوق یقین پیدا۔ اوئے، او گل تے تہانوں میں سمجھا دیاں جیہڑی اقبال کر رہیا اے۔ پیر کامل کہ یقین کامل۔ جو ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہے زنجیر۔ حضور دا صحابی آ گیا، لفظ صحابی آ گیا، بہت چپ، چپ۔ نہ، ایتھے نہیں اوہ زبان کھولنی، حضور دا صحابی اے، حضور دا صحابی اے۔ نہ، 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 سجنا نہ، بھل کے وی کدی نہیں زبان کھولنی، کیونکہ ساری دنیا دے پیر، حضرت داتا صاحب نے کشف المحجوب شریف وچ صوفیاء دے طبقات لکھے نیں تے تعداد لکھی اے۔ فرمایا کجھ 40 نیں، کجھ ست نیں۔ کجھ چار نیں، کجھ اک نیں۔ اوہ اک قطب تے غوث اے، تے ساری دنیا دے ولی پیر کٹھے ہو جان نا، تے صحابی دے تلویاں نوں لگی ہوئی خاک دے برابر نہیں ہو سکدے جے۔ تہانوں جے کسے صحابی دے متعلق، آہ راولپنڈی چ بڑی وبا پھیلی، اسیں شاہ صاحب، ٹھیکیدار نہ بنو۔ امام حسن نالوں وڈے شاہ ہو تسی؟ امام حسن نے جنہوں امیر بنایا، ساڈا اوہ امیر اے۔ میں تے حضرت امیر معاویہ نوں امیر معاویہ اودوں منیا جدوں امام حسن نے بیعت کیتی اے۔ جدوں امام حسن نے خلافت دتی اے، میں اودوں امیر معاویہ آکھیا۔ صحابی رسول اے، زبان تے تالا اے۔ الصحابۃ کلہم عدول عند اہل السنۃ والجماعۃ۔ سنیاں دے ہاں میرے مصطفیٰ دا ہر صحابی عادل و ضابط اے۔ ساڈی جرأت نہیں اسیں نبی دے صحابہ دے بارے چ بولیے۔ اوئے مزاریاں نوں ایہہ جرأت ہوئی اے کدی؟ مزاریاں نوں کدی جرأت ہوئی اے؟ اوہ چودھریاں دیاں گلاں چ۔ اوئے نہیں سمجھے تساں؟ مزاریاں دی جرأت نہیں، چودھری گل کر رہے ہون تے آ کے اوہ وی آکھن، ساڈی وی سن لو۔ اوہ آکھے گا، چل چل، توں جیہڑا تیرا کم اے اوہ کر۔ اسیں آں مصطفیٰ دے مزارے، تے میرے مصطفیٰ دے صحابہ نیں میرے مصطفیٰ دے چودھری۔ ایہہ چودھراہٹ میرے مصطفیٰ دتی اے۔ فرمایا، کجھ میرے وزیر نیں، کجھ میرے مشیر نیں۔ اللہ اکبر کبیرا۔ میں اک روایت ہن پڑھ دیاں۔ حضرت ملا علی قاری رحمۃ اللہ تعالیٰ علیہ، ایہہ میرے سامنے وے مرقاۃ المفاتیح، شرح مشکاۃ المصابیح دی جلد نمبر وی 11 اے، ایہدا صفحہ نمبر 153 ای۔ حضرت امام ملا علی قاری فرماندے نیں، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت عبداللہ بن عمر دا قول، لا تسبوا اصحاب محمد فلمنام احدہم ساعۃ خیر من عمل احدکم عمرہ۔ فرمایا، تہاڈی ساری عمر دا عمل اک پاسے، میرے مصطفیٰ دے صحابی دا سونا اک پاسے۔ اک پاسے صحابی ستا اے تے دوجے پاسے غیر صحابی تسبیح تے تسبیح، سجدے تے سجدہ۔ فرمایا، اک نہیں، تہاڈی ساری عمر دی عبادت اک پاسے، میرے مصطفیٰ دے صحابی دا اک گھڑی سونا اک پاسے۔ ہیں؟ ہن اک واری، ہن میں جانا اے جھنگ، شورکوٹ، بابے باہو نوں جاندے ہو؟ اک واری بس اوتھے جانا اے۔ ہاں، تہانوں لاگے اے نا؟ سانوں وی لاگے وے، دل قریب اے۔ حضرت سلطان العارفین سلطان باہو بولے، جھنگ دا رومی بولیا، فرماندے نیں، نال کوئی سنگی کوئی سنگ نہ کریے، تے کل نوں لاج نہ لائیے۔ تمے کدی، تمے کدی تربوز نہیں۔ تما تما ہی اے، بھاویں ستھن گٹیاں توں اچے کر لے، بھاویں ٹنڈ کرائے، بھاویں متھا رگڑائے، تما تما ہی اے۔ ہن تسی سمجھ تے گئے ہی ہونے۔ او تمے کدی تربوز نہیں تھیندے، بھاویں توڑ۔ اچھا، مکے رہنے آں، تے میں آکھیا تمے تمے ہی ہوندے نیں، بھاویں مکے ہون تے بھاویں فیصل آباد ہون۔ لال رومال سٹ کے نبی پاک دے غلاماں نال پنگے لیندے ہو۔ ہیں؟ مدینہ شریف اک لال رومال والا پھردا اے۔ یہ شرک، شرک، شرک۔ ہم مکے رہتے ہیں، ہم مدینے رہتے ہیں۔ میں کہیا تمے کدی تربوز نہیں تھیندے، بھاویں توڑ کدی ہنس نہیں ہوندے، بھاویں موتیاں چوگ چگائیے۔ ہو تے سپاں دے پتر، او سپاں دے پتر کدی متر نہیں تھیندے، تے بھاویں چلیاں ددھ پیائیے۔ ہن بابے نے نتیجہ دتا جے۔ تھوڑی جیہی تشریح کر کے نتیجہ دیاں۔ تم خارجی، کاں ناصبی، علی پاک دے دشمن، سپ رافضی۔ آستین دا سپ جاندے ہو؟ تے پیرے باہو آہندے نے، اے تنوں رل جان کوڑے کھوہ۔ ایہہ تشریح وی تہانوں کسے نہیں سمجھا۔ اوئے کوڑے کھوہ کدی مٹھے نہیں تھیندے، یا حضرت باہو، بھاویں سہہ منا کھنڈ پائیے۔ جملہ اوتھے ہی آ گیا، جنہوں منیا مصطفیٰ دی نسبت دی وجہ توں۔ صحابہ وی شان والے، اہل بیت وی شان والے، ازواج وی شاناں والیاں، مومناں دیاں ماواں نے۔ اساں دی ساری دوڑ حضور دے در تک۔ تے چونکہ ایہہ سانوں سارا کرم مصطفیٰ دے بوہے توں ملیا ہے، تے میری تقریر دا اختتام جیہڑے بیلی سندے نے نا، ایتھے ہی ہوندا ہے۔ ایتھے جتھے ہن میں کرن لگا۔ ہن تہاڈے 12:30، میرے خیال 12 تے ہو ہی گئے، 11:45 نے۔ چلو 12 تے پہلو پہلو ہی کم ہو گیا نا، 12 نہیں وجے۔ حضرت وی بزرگ نے، انہاں دی طبیعت دا وی خیال رکھنا ہے، اگرچہ انہاں دی طبیعت دے خلاف اگے ہی واہوا کم ہو گیا، اینی دیر انہاں نوں بٹھا چھڈیا۔ اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے۔ اصل وچ انہاں نوں پتہ ہے نا، فقیر دا پتر ہے، پیسیاں واسطے نہیں آیا، تے اس واسطے اوہ بیٹھے نے۔ حضرت میاں شیر محمد شرق پوری رحمت اللہ تعالیٰ علیہ، شرق پور شریف والے بابے نوں جاندے ہو؟ حضرت میاں شیر محمد صاحب شرق پوری میرے بابا جی دے مرید سن۔ حضرت تاجدار کوٹلہ شریف خواجہ خواجگاں بابا جی خواجہ میاں امیر الدین رحمت اللہ تعالیٰ۔ تے سانوں ساڈے بابیاں دنیا دا کتا نہیں بنایا۔ تے اس واسطے اوہ میرے نال محبت فرماندے ہوئے بیٹھے رہے۔ مولوی ہور اے تے فقیر دی اولاد ہور اے۔ ہن سانوں جو ملیا ہے، پورے نبی پاک دے بوہے توں ملیا ہے۔ جنہوں جتھوں ملیا ہووے، اوہ تے اس در دی گل کردا ہے۔ تے میری وی تقریر دا اختتام ایتھے ہی آ کے ہوندا ہے۔ 9 سال ہو گئے نے مینوں تقریراں کردیاں، ایتھے ہی آ کے گل مکدی۔ کی آہنا سوہنیا، آل دا پیار ملیا تیرے بوہے توں، اصحاب دا پیار ملیا تیرے بوہے توں، ازواج دی عظمت و شان ملی ہے تیرے بوہے توں، سانوں خیرات ملی ہے تیرے بوہے توں۔ تے منگتے نوں جتھوں ملے، اوہ اوہدے ہی گیت گاندا ہے۔ تے میں سنی آکھنا واں، سدا وسدا۔ رویندیں راہ دوارا یار۔ ساری تقریر وچ تہانوں پتہ ہے، میں نہیں آکھیا اچی بولو، ہولی بولو، پر ہن میں آکھنا، یا رسول اللہ دی صدا حضور دا ہر غلام لاوے۔ ہتھ چا سکدے ہو تے چا کے، مجبوری نال نہیں، محبت نال اعلان کرنا جے۔ حضور دی بارگاہ چ عرض کرنی ہے، سدا وسدا رویندیں راہ دوارا یار، سدا وسدا رویندیں راہ دوارا یا رسول اللہ، جتھے ہوندے، جتھے ہوندے غریباں دا گزارا۔ سنیو، مینوں پتہ تسی سارے محبت نال بیٹھے ہو، کوئی اک بندہ وی میں نہیں ویکھیا کہ جیہڑا بغیر محبت توں بیٹھا ہووے۔ اتنی سردی، اتوں ٹھنڈ پے رہی ہووے، جسم وی ٹھنڈا ہووے، پر نبی دے عشق دی اگ لگی ہووے، پھر سردی سردی نہیں رہندی۔ تسی حضور دی محبت وچ بیٹھے ہو۔ میں اگر مگر والا جملہ نہیں بولنا، کنڈیشنل تے شرطیہ جملہ نہیں بولنا۔ اگر حضور دی محبت لے کے بیٹھے ہو، نہیں، نہیں، میں جاننا واں ہر اک حضور دا غلام حضور دی محبت لے کے حاضر ہے۔ سنی نبی دی بارگاہ چ اعلان کر دے، ملاں نوں مان ڈالراں تے، تے نال ہے ریالاں تے، تے سنیاں نوں۔ کوئی امریکہ دے ڈالر پیا ویہندا ہے، کوئی سعودیہ دے ریال ویکھ کے ایمان پیا ویچدا ہے۔ سنی نہ ڈالراں تے وکدا ہے، نہ ریالاں تے وکدا ہے۔ مولوی نوں ریال دی لوڑ ہے، تے سنی نوں آمنہ دے لال دی لوڑ ہے۔ تے سنیاں نوں، ہن کوئی ہتھ تھلے نہ رہوے، تے سنیاں نوں صرف تیرا سہارا یا، سہارا یا، سہارا یا رسول اللہ، سہارا یا۔ پنج تن دے ناں تے پنج واری بولنا جے، سہارا یا، سہارا یا رسول اللہ، سہارا، سہارا یا، سہارا یا۔ حسین ابن علی دا واسطہ، سانوں بچا لینا جدوں ہووے گا عملاں دا نتارا۔ میری عزت تیرے ناں دے سہارے یا، میری کشتی، میری کشتی نوں وی لاؤ کنارے۔ میری کشتی نوں وی لاؤ کنارے۔ میری کشتی نوں وی لاؤ کنارے۔ اللہ کریم اپنے کریم محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے ساڈی اس گفتگو نوں، عاجزانہ حاضری نوں اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے اور حضور دی غلامی چ زندہ رکھے، حضور دی غلامی چ موت عطا فرمائے۔ بالخصوص میں اگے وی عرض کیتا ہے، جنہاں دے ایصال ثواب واسطے اس محفل دا اہتمام ہے، اللہ انہاں دی وی بخشش فرمائے اور جملہ حضور دے سنی امتیاں دی وی بخشش فرمائے۔ اللہ کریم حاضرین مجلس دی حاضری قبول فرمائے۔ جملہ انتظامیہ نوں اللہ انہاں دیاں نیتاں دے مطابق اجر جزیل عطا فرمائے۔ میری گفتگو وچ جے میری ذات دی وجہ توں کسے نوں تکلیف ہوئی ہووے، میری ذاتی گفتگو دی وجہ توں، جیہدا تعلق میری ذات نال ہے، اوہدے توں تکلیف ہے تے ہتھ جڑے۔ میں کسے سنی دا دل اپنی ذات دی وجہ توں دکھان جوگا نہیں۔ تے جے حق سچ سن کے کسے نوں تکلیف ہوئی ہے، تے ایہہ تکلیف میں دیندیاں ہی رہنا۔ جنی دیر تک میں جمیا زندہ، تے ایہہ تکلیف میں نبی دے دشمناں نوں دیندیاں ہی رہنا۔ نبی دے غلاماں دے سینے ٹھاردیاں رہنا ہے، تے نبی دے دشمناں دے سینے اساں ساڑدیاں رہنا۔ ماشاءاللہ۔